السلام علیکم بھیا اب جناب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ طبیعت سے ٹھیک ہے جناب؟ کیا بنے دے پے؟ یہ صحیح بریزیر بنے دے پے فینسی کپڑا ہے. اچھا کیڑا کپڑا جناب؟ یہ سمر دا کپڑا ہے، ہوزری دا کپڑا بھی کو بولے وے بڑا نفیس ترین کپڑا ہوندے صحیح. اچھا صحیح. تے یہ سارے کلو تیار کیتے ویندن کٹنگ تھی کیا دی اسائی تا. جناب کتوں دا مال ہے؟ یہ فیصلہ آباد دا مال ہے صحیح. اسائی تے تیار کریں دے، پکا بھی کریں دے، تے لاسٹک بھی لیندے، مکمل طور تے بند کریں دے. بھائی جانی دی مزدوری کیا کتنی ہوندی ہے؟ کیا حساب کتاب ہوندی ہے؟ این دی مزدوری صحیح 300 روپیہ ہوندے ایک درجن دا. تے بڑا نفیس کپڑا ہے تے کو بڑے طریقے نال ڈھیر سارے جو نا پروسیس تو گزاریا ویندے. یہ دکھایا ذرا نال دا نام سکوں. یہ اساں تو لکھیں دے پے صحیح. یہ تھوڑے سامنے ہے صحیح. ایدا سائز ہے 36 نمبر. 36 سائز. ہاں 36 سائز فیشن دا وہ کپڑا ہے. تے یہ دے دے پے یہ حالی تیار کوئی نہیں تھیا، یعنی کہ ایندے مکمل تھی وڑے. ہاں مکمل تھی وڑے. ایندے سٹیپ بند تھی وڑن تے سٹیپ بند تھی وڑن تے ایندا باقی جڑنا مکمل بعد تھی سی. آئی ہوک بھی لگ سن، یعنی کہ ہر ادھورا ہے. یہ تسا دے دے پے ہو. یہ سارے کولو آئی ہوک لگے پین اور یہ این ٹائم مکمل تھیا پہ بالکل. یہ فائنل تھیا پہ. جی ہاں. یہ صحیح تقریباً 24 پیسن 24 پیسن دا سائز ہے. سائز ہے یہ سائز ہے تو صحیح 38 نمبر. یہ کتی کولو کتی سائز تک ہوندن بھائی؟ یہ صحیح 32 کولو لا کے 50 سائز تک. 42 کولو اگو تے جڑے نا وڈے سائز ہوندن. اچھا. تے باقی چھوٹے سائز، چھوٹا تو چھوٹا سائز 32 نمبر ہے صحیح. چھوٹا تو چھوٹا سائز. جی ہاں. وڈا تو وڈا جڑے نا 50 ہے. ٹھیک ہے صحیح. مہربانی، بڑی مہربانی، شکریہ.